زبان جو باپ نو گالیاں کڈنا ہے، اپنے آپ نو مسلمان بھی کیا لوانا ہے، اپنے نمازی ابے نو گالیاں کڈنا ہے پھر بھی تو مسلمان ہے، اپنی تہجد گزار ماں نو گالیاں کڈنا ہے تو پھر بھی مسلمان ہے، علماء دیاں غیبتاں کرنا ہے تو پھر بھی مسلمان ہے، صدیق اکبر نو تانے دینا ہے پھر بھی تو مسلمان ہے، فاروق اعظم دے امام تے شک کرنا ہے تو پھر بھی مسلمان ہے، عثمان غنی رضی اللہ تعالیٰ گالیاں دینا ہے تو پھر بھی مسلمان ہے، عائشہ صدیقہ دے بارے گلاں کرنا ہے تو پھر بھی مسلمان ہے، میرے پیغمبر دے صحابہ تے تان کرنا ہے تو پھر بھی مسلمان ہے۔ نبی پاک دی حدیث پڑھ لے، بیکھ لے، تلاش کر لے کی نبی پاک نے فرمایا۔ اب بلا تاخیر میں دعوت خطاب دوں گا خطیب پاکستان، خطیب ذیشان حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حافظ اللہ تعالی، وہ اللہ کی توفیق سے آپ کے سامنے اپنا خطاب فرمائیں گے۔ محترم جناب قاری بنیامین عابد صاحب حافظ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ قَالُوا هَذَا مَا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ وَصَدَقَ اللَّهُ وَرَسُولُهُ وَمَا زَادَهُمْ إِلَّا ایمانا وتسلیما۔ اللہ کلا جہان دا ہے مالک، او دے حکم دی سب تعمیل کر دے، او دے سامنے ارزان دن راتیں، سب حاکم محکوم وکیل کر دے، جے دی چاہے عرضی منظور کر لے، جے دی چاہے رد اپیل کر دے، او دے سامنے کوئی نہیں بول سکتا، جویں چاہے رب جلیل کر دے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالاوست
آج دی عظیم الشان فقید المثال تقریب صحیح البخاری جو کہ اس عظیم درسگاہ اور بڑی ہی قدیم درسگاہ دے اندر انعقاد پذیر ہے، چونکہ تقریب بخاری ہے، اس مناسبت نل میں تہاڈے سامنے آج دی اس نشست اندر صحیح البخاری دے وچوں کتاب الایمان دا ذکر کرانگا۔ ایمان، اسلام اور یقین، انہاں تنہاں دی حقیقت ایک ہی ہے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب الایمان ذکر کر کے نیچے جو حدیث بنیادی طور تے بیان کی دیئے او دے اندر ذکر ایمان دا نہیں بلکہ اسلام دا ہے، جو اس بات تے دلالت کرتا ہے کہ ایمان اور اسلام انہاں دوواں دی حقیقت کی۔ اور حضرت عبداللہ بن عباس، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی تفسیر ہے طبرانی دے اندر، آپ نے فرمایا الیقین کلہ ایمان، جڑا یقین ہے وہ پورے دا پورا ایمان ہے۔ تو لہذا پتہ چلیا کہ ایمان، اسلام اور یقین تنہاں دی حقیقت ایک ہی ہے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے ایمان دی وضاحت فرما دیاں 4 جملے بولے۔ آپ نے فرمایا الایمان ہوا قول و فعل و یزید و ینقص۔ ایمان کیا ہے؟ ایمان قول کا نام ہے، زبان چوں اس بات دا اقرار کرنا کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اور اللہ سبحانہ وتعالی دے تمام تر احکامات نو دلوں تسلیم کرنا اور زبان تو دا اقرار کرنا، ایدہ نام ایمان ہے۔ اگے فرمایا وَفِعْلٌ، اے نہیں کہ بس زبان جو اقرار کر دیتا ایمان دا تے بس عمل کرو ہی نہ، جویں کہ مرجیہ دا نظریہ ہے کہ ایک بندہ زبان چو کلمہ لا الہ الا اللہ پڑھ لیندہ ہے، وہ ایمان لے کے آ گیا، دا عمل نہ کوئی تعلق نہیں، عمل کرے تاوی مومن، عمل نہ کرے تاوی مومن۔ تو آپ نے فرمایا قول و فعل، اکیلے اقرار سے بات نہیں بنے گی، ساتھ عمل بھی کرنا پڑے گا۔ اور بعض دا یہ بھی نظریہ ہے کہ ایک بندہ ایمان لے کے آدھا ہے اور پھر وہ کڑو کبیرہ گناہ ہو جاتا ہے۔ ایمان لے آن تو بعد جدو کوئی بندہ کبیرہ گناہ کرتا ہے وہ اس وقت ایمان تو خارج ہو کے کافر ہو جاتا ہے۔ یہ خوارج دا عقیدہ ہے۔ اور بعض نظریہ رکھنے نہیں کہ جدو کوئی بندہ ایمان لے کے آئے، ایمان تو بعد پھر وہ کبیرہ گناہ کرے، کبیرہ گناہ کرنا اگرچہ وہ کافر تے نہیں ہوندا لیکن ایمان دے دائرے وچوں نکل جاتا ہے، ایمان تو خارج ہوتا ہے۔ لیکن صحیح اہل سنہ والجماعہ دا عقیدہ کیا ہے؟ یزید و ینقص۔ ایک بندہ ایمان لے کے آیا ہے، زبان چوں نے اقرار کیتا ہے، پھر نیک عمل کردہ ہے، جمیں جمیں نیک اعمال کردہ جائے گا ایمان بھی وددہ جائے گا، ایمان بھی
تھوڑا جا بولو ایمان بھی بڑھتا جائے گا ایک بندہ ایمان لے کے آیا ہے اور نیک اعمال کم کردا ہے جویں جویں نیک اعمال کم کردا جائے گا ایمان کم ہوندا جائے گا ایمان بڑھتا بھی ہے تے ایمان کٹدا بھی اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے ایمان بڑھن اور امام دے کم ہون تے قرآن پاک تو 8 ایتاں بطور دلیل پیش کی تھی میں تو اڈے سامنے اختصار نال 2 آیات دی تلاوت کراں گا ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دیتی عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ ایک باری سبحان اللہ میں کہنا ہے ایک باری سبحان اللہ تسی کہنا ہے کیونکہ روٹی تسی بھی نہیں کھادی تے روٹی میں بھی نہیں کھادی البتہ میں پیزا کھادا ہے پیزا روٹی تو نہیں ہے اللہ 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 ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ سبحان اللہ اسی دوروں چلے میں ملتان چلے ہیں یا ملتانیے ویکھ لو بول دے ہی نہیں تنوی پیزا کھوائیے پھر بولو گے ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ سبحان اللہ اور ذکر خدا ہے روح کی غذا سبحان اللہ سبحان اللہ سرکار دو عالم پر ہے فدا سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ جس نے دیکھا مسرور ہوا سبحان اللہ ہے اسم محمد دل کی ضیا سبحان اللہ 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 توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام دے سینہ پاک دی نازل ہون والا اللہ دا قرآن فرمایا هو الذی انزل السکینۃ فی قلوب المؤمنین لیزدادوا ایمانا مع ایمانہم وللہ جنود السماوات والارض وکان اللہ علیما حکیما اللہ پاک فرما دینے اللہ ذات جنہیں اہل امام تے سکینت نازل فرمایا تمانیت نازل فرمایا اور اس سکینت دے ذریعے اللہ پاک نے انہاں دے ایمان زیادہ کر دیتا انہاں دے ایمان اندر اضافہ کر دیتا اور اللہ پاک نے کیا کیا ہے انہاں دے ایمان اللہ پاک نے بدا دیتا یہ تو پتہ لگا وعد دی کیڑی چیز ہے جیڑی کٹ دی بھی ہوئے لہذا پتہ لگا ایمان بڑھتا بھی رہندا ہے ایمان کم بھی ہوندا رہندا ہے دوسرا مقام اللہ دی قرآن دا سورۃ الاحزاب آیت نمبر 22 سورۃ الفتح آیت نمبر 4 سی ہن سورہ الاحزاب آیت نمبر 22 اللہ پاک فرماندے نے وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْأَحْزَابَ
قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. اللہ اللہ اللہ. آیت دا پس منظر کیا ہے؟ مدینہ منورہ دے اندر نبی پاک علیہ السلام دے صحابہ کرام موجود نے. مدینے تو باہر جنیاں طاقتاں کافراں دیاں نے وہ ساریاں رل گئیاں، سارے کٹھے ہو گئے. یہودی بھی رل گئے، عیسائی بھی رل گئے، مکے دے کافر بھی رل گئے. انہاں ساریاں بیٹھ کے کٹ جوڑ کیتا. ہر کہندے نے ایڈا کو چھوٹا جا مدینہ ہے، سارے مسلمان مدینے اندر نے. اپاں سارے رل کے اپنی اپنی فوجاں کٹھیاں کرنے آؤ، جمع کرنے آؤ تے جمع کر کے مدینیوں تے حملہ کر دینے آؤ، سارے نو ختم کر دینے آؤ. اللہ اللہ. جدو اینیاں فوجاں مسلمان ویکھن گے آپ ہی ڈر جان گے، امامدار ویکھن گے آپ ہی ڈر جان گے، نبی پاک دے یار ویکھن گے آپ ہی ڈر جان گے. انہاں نظریہ بنا لیا اور ادھر میرے پیغمبر تک خبر پہنچ گئی. نبی پاک علیہ السلام نے صحابہ دے مشورے بنال مدینے دے پورے جناب گرد و نواح اندر، پورے مدینے دے باہر باہر میرے پیغمبر نے خندق کھدوانی شروع کر دیتی. سارے مدینے دے بار بار خندق کھودی جا رہی ہے اور کافران دے بڑے بڑے لشکر ہج خندق تو پرلے پاسے آنے شروع ہو گئے نے. اللہ اللہ. اللہ پاک دا قرآن اس منظر نو بیان کردہ ہے. فرمایا وَلَمَّا رَأَى الْمُؤْمِنُونَ الْعَذَابَ قَالُوا هَذَا مَا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ وَصَدَقَ اللَّهُ وَرَسُولُهُ وَمَا زَادَكُمْ إِلَّا إِيمَانًا وَتَسْلِيمًا. چاہیدہ تے سی کہ کافران دے بڑے بڑے لشکر بیخ کے نبی پاک دے صحابہ تے روب تاری ہو جامدہ. جو کافران دا ارادہ سی، جو کافران دا نظریہ سی، لیکن اللہ پاک نے معاملہ الٹ کر دیتا. جننے جننے بڑے لشکر مومن بیخ دے جامدے نے چٹا بڑا لشکر سامنے آمدہ ہے. امام داران دا بیخ کے انہا ایمان ود دا چلا جامدہ ہے، ایمان اندر دا پاؤں دا چلا جامدہ ہے. میرے پیغمبر دے یار انہا دا ایمان وعدہ کیا جا رہا ہے، اضافہ ہمدہ چلا جا رہا ہے. اللہ اللہ میں قربان داما. جتنے بھی کافروں کے لشکر تھے ان لشکروں کو دیکھ کر میرے پیغمبر کے صحابہ نہ ڈرے، نہ گھبرائے، نہ بھاگے. آج بڑے بڑے اسٹیجوں پہ بیٹھ کر کہا جاتا ہے وہ دوڑ گئے تھے، وہ بھاگ گئے تھے. جھوٹ بولتے ہو تم، بکواس کرتے ہو تم. یہ میرے پیغمبر کے صحابہ جان نثار صحابہ، یہ میرے پیغمبر کے صحابہ وفادار صحابہ، یہ میرے پیغمبر کے صحابہ فداکار صحابہ. اللہ دی قسم اٹھا کے کہنا اے میرے پیغمبر دے یار نے اے دوڑن والے نہیں بلکہ اسلام تو اپنی جانا قربان کرنے والے. اللہ اللہ میں قربان جاما. محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابان. اللہ واہ آئے بلے کیا زندہ ہوا زندہ ہوا. یہ میرے کو واہ ٹائم ہوندا نا تے میں لت کے تاڈا متھا چما بے چلو کوئی تے بندیاں نو تسی جگایا ہے. اللہ اللہ. محمد کون کہتا ہے کہ وہ بھاگ گئے؟ سنو
محمد مصطفیٰ دا سارا سرمایا صحابہ جنہاں دینے خدا نو رنگ چلایا صحابہ جنہاں دینے خدا نو رنگ چلایا صحابہ آمنا وصدقنا کہ ہاں فرمان نبوی تے آمنا وصدقنا کہ ہاں فرمان نبوی تے جنہ سب کچھ خدا دے نا تو لٹوایا صحابہ جنہ سب کچھ خدا دے نا تو لٹوایا صحابہ اللہ اللہ نے قربان داماؤ خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما تو قرآن پاک کی نایات سے کیا پتا چلا ایمان وددا بھی رہندا ہے ایمان گھٹدا بھی رہندا ہے اللہ اللہ آپا کی کہنا ہے جلسے دے اندر آج تو حضرت شیخ نے ایسا بیان کیا کہ ایمان تازہ ہو گیا ایمان بڑھ گیا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا اس تو بعد حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے ایمان دی بنیاد دا ذکر فرمایا ہے امام دی بنیاد کیڑیاں چیزاں نے فرمایا بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ اللہ اللہ نے قربان داما حضرت امام بخاری رحمت اللہ علیہ اسلام تے امام دیاں بنیاداں دا ذکر فرماندے نے حضرت دی وقار جویں کو بلڈنگ بنانی ہوے جویں کو کمرہ بنانا ہوے اس کمرے نو بنان واسطے اودیاں بنیاداں دی ضرورت ہے کوئی بھی کمرہ ادو تک مکمل نہیں ہو سکتا جدوں تک او دے اندر 5 چیزاں نہ جان 5 چیزاں عمارت دی بنیاد نے 5 چیزاں کمرے دی بنیاد نے 5 چیزاں کسے گھر دی بنیاد نے کیڑیاں کیڑیاں 4 دیواراں نے تے ایک چھت انہاں 5 تو بغیر کوئی کمرہ مکمل نہیں ہوندا ایویں اسلام والا کمرہ اسلام والا جڑا محل نا ایدی بنیاد دی 5 چیزاں نے کیڑیاں کیڑیاں شہادت اللہ الہ الا اللہ گواہی دینا اقرار کرنا گواہی دینا منہ جو اقرار بھی کرنا دل اندر اس چیز دا ایمان بھی رکھنا کیا اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ لکھا چمیکھا مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈبیاں تارن والا کوئی نہیں اللہ تو علاوہ ڈڈنا بتریاں ڈبن والا کوئی نہیں اللہ تو علاوہ عزت و ذلت دا مالک کوئی نہیں بیٹے دینے والا بھی اللہ بیٹیاں دینے والا بھی اللہ عزت و ذلت دا مالک بھی اللہ پوری کائنات دا خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ داتا بھی اللہ غوث اعظم بھی اللہ لجپال بھی اللہ غریب نواز بھی اللہ چیمہ نواز بھی اللہ چٹھا نواز بھی اللہ دستگیر بھی اللہ علا کل شیء قدیر بھی اللہ فعال لما یرید بھی اللہ علیم بذات صدور بھی اللہ کن فیکون دی اتھارٹی دا مالک بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوامان دا فضامان دا شفامان دا جلبت دا خلبت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا
نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بعد پالیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا عبدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعاں دا انساناں دا حیواناں دا درندیاں دا پرندیاں دا چرندیاں دا کائنات دے ذرے ذرے خطے خطے ٹکڑے ٹکڑے گلی گلی نگر نگر کوچے کوچے دا مالک اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اللہ اللہ نے قربان جاما شہادتی اللہ الہ الا اللہ ایمان کا ستون کیا ہے ایمان کی یہ جو بنیاد اور خیمہ ہے اس کا ستون کیا ہے گواہی دینا اللہ تو علاوہ الہ کوئی نہیں اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے حضرات دی وقار انج سمجھ لو اسلام دا جڑا خیمہ ہے اس خیمے دا ایک مین ستون ہے جویں آپاں کو بڑا سارا شامیانہ لگانے ہیں بڑا سارا تمبو لگانے ہیں درمیان اندر ایک ستون لگانے ہیں چارہ پاسیاں تے بانس لگا دینے ہیں اسلام دا مین ستون اسلام دے خیمے دا مین ستون کیا ہے گواہی دینا اللہ تو علاوہ الہ کوئی نہیں اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی تے رسول نے ہن ایک جناب زکات دا بانس ادھر آئے گا نماز دا بانس ادھر آئے گا ادھر حج والا آ جائے گا ادھر زکات والا آ جائے گا اسلام دا پورا خیمہ کھڑا ہو جائے گا اسلام دی بنیاد مکمل ہو جائے گی حضرات دی وقار نماز دی پابندی کر دے رہے زکات نو ادا کردا رہے حج کردا رہے اللہ توفیق دے وے تے روزے رکھدا رہے انج سمجھ لے تیرا اسلام دا ایک کمرہ تیار ہو گیا ہے اس کمرے نو توحید دا دروازہ لا اس دروازے نو رسالت دا تالا لگا اس تالے نو نماز دی کنجی لگا اے دے باہر زکات دا پیرا بٹھا اندر جناب نیکیاں نو جمع کر اندر روزیاں دے کمکمیں جلا اندر جناب اللہ توفیق دے وے تے حج دا اتر چھڑکدا رہے تے نیکیاں نال اس کمرے نو بھردا رہے قیامت والا دن آئے گا اے ایمان تے دین والا کمرہ قیامت والے دن جنت دے محل وچ تبدیل ہو جائے گا یوں سمجھ لو کہ یہ آپ کے لیے جنت کا محل ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقارے ہو گئی امام دی بنیاد ہن ذرا کے توجہ کرنا اللہ ایمان کیڑا کوئی گلاب دا پھول ہے بھی میں کڈ کے وکھاواں فرض کرو تہاڈے وچ کوئی بندہ کہے بھائی جان تسی مومن ہو ایماندار ہو تے میں ایمان تانوں کڈ کے تے نہیں نہ وکھا سکدا بھی آپ بھائی جان گلاب دا پھول ہے یہ ثابت کردا کہ ایمان کس بندے میں ہے اس کی علامات سے پتہ چلتا ہے علامات بتاتی ہیں اس بندے میں ایمان ہے یا نہیں ہے حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب الایمان میں کئی ایک علامات بیان کی ہیں میں او دے وچوں 5 بیان کراں گا اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا امامدار بندے دیاں 5 نشانیاں لب لو ایتھے بیٹھا وے لب لو باہر ٹردا پھردا وے لب لو گلی بازار اندر وے لب لو اج ایتھوں لکھ کے لے جائے 5 نشانیاں دل دیاں تختیاں تے کاروبار کریا کر تے مومناں نال کریا کر رشتہ داریاں جوڑیا کر تے مومناں نال جوڑیا کر تے جناب سودا سلف لیا کر تے مومناں کولوں لیا کر رشتہ دیا کر تے مومناں نو رشتہ لیا کر تے مومناں کولوں کدی دھوکا نہیں کھائیں گا کدی تینوں ٹینشن نہیں ہوئے گی کدی تینوں پریشانی نہیں ہوئے گی اج جڑے سانو روڑے بن دے نے تاں بن دے نے اسی مومناں نال رشتہ نہیں جوڑ دے اسی مومناں نال تعلق نہیں جوڑ دے سانو پتہ ہی نہیں مومن ہوندا کون ہے 5 نشانیاں میں ذکر کرنا وا امامدار بندے دیاں کوڑوں نہیں بیان کردا حضرت امام بخاری نے بیان کیتیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے سب تو پہلی نشانی کیڑی ہے فرمایا کائنات دے لوگو حب النبی صلی اللہ علیہ وسلم امام دی نشانی ہے وے جڑا بندہ
بندہ ایماندار ہوئے گا وہ کملی والے نال محبت کردہ ہوئے گا آمینہ دے در یتیم نال پیار کردہ ہوئے گا میرے پیغمبر دی محبت دا دم بردہ ہوئے گا حدیث پاک تے غور کیجئے نبی پاک علیہ السلام فرماتے نے والذی نفسی بیدی لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین ہر میں کائنات کے لوگوں مجھے اس ذات کی قسم ہے مجھے اس ذات کی قسم ہے جس کے ہاتھ میں میری جان ہے مجھے اس ذات کی قسم ہے جس کے ہاتھ میں میری جان ہے تم میں سے کوئی بندہ اس وقت تک مومن نہیں ہو سکتا تو آتے بچوں کوئی بندہ دو تک ایماندار نہیں ہو سکتا جدو تک میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ساری دنیا تو ود کے پیار نہ کرے ساری دنیا دے لوگاں تو ود کے پیار نہ کرے اپنی اولاد تو ود کے پیار نہ کرے اپنے والدین تو ود کے پیار نہ کرے ساری دنیا تو بڑھ کے نبی پاک نال محبت کرنی ہے جاؤ لبو تلاش کرو مومن آج تانوں فلیکساں دے مومن بڑے نظر آ جان گے بینراں دے مومن بڑے نظر آ جان گے سپیکراں چلان کرن والے بڑے نظر آ جان گے مومنین حضرات آ جاؤ مومنین حضرات چلے جاؤ مومنین حضرات بڑے نظر آن گے لیکن اینجدہ مومن لبو غفلا جنہوں صحیح معنی وچ مومن کیا جاندا ہے جڑا بندہ مومن ہوئے گا دنیا دی ہر شے تو ود کے نبی پاک نال محبت کردہ ہوئے گا کملی والے نال پیار کردہ ہوئے گا میں اپنے گریبان اندر نظر پاواں تسی اپنے گریبان اندر نظر پاؤ تے او بھی اپنے اپنے گریباناں وچ ویکھن جڑے اپنے آپ نو فلکساں تے مومنین لکھ دے پھردے نے کیا وہ کملی والے سے دنیا کی ہر چیز سے محبت کرتے ہیں کیا دنیا کی ہر چیز کو آمینہ کے در یتیم کے لیے انہوں نے چھوڑ دیا ہے کوئی نہ انگوٹھی سونے دی پائیے کیوں پائیے سارے آپ پا دیتیے گال بچ چین سونے دی پائیے کیوں پائیے سارے آپ پا دیتیے ایدہ مطلب سارے اگے ہو گئے آمینہ دے در یتیم دی حدیث پیچھے ہو گئی شلوار ٹکھنے اب تو تھلے جا رہی ہے کیوں جا رہی ہے لو جی زمانے دا فیشن جو چل رہا ہے ٹرینڈنگ پہ جا رہے ہیں ایدہ مطلب زمانہ آگے ہو گیا رسول اللہ دی حدیث پیچھے ہو گئی نا یہ امامدار بندے کی نشانی نہیں ہے اللہ میں قربان جاواں دنیا دی ہر چیز نو پیچھے کرنا ہے نبی پاک علیہ السلام دی محبت نو سب تو اگے کرنا ہے تاں جا کے امام دی حلاوت ملے گی اللہ میں قربان جاواں دوسری نشانی کیڑی امامدار بندے دی نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے آیت الایمانی حب الانصار و آیت النفاقی بغض الانصار کما قال فرمایا کائنات دے لوگوں امام دی نشانی یہ ہے کہ انصار نال محبت کرنا انصار نال پیار کرنا انصار کنہ لوگاں نو کیا جاندا ہے یہ مدینے چ رہن والے لوگ نے میرے پیغمبر ہجرت کر کے مدینہ پاک اندر آئے جدو نبی پاک مدینے تشریف لے کر کے آئے انہاں مہاجرین نو جگہ دیتی مہاجرین دی عزت کی تھی مہاجرین دی توقیر کی تھی کہیں اپنے مکان خالی کر چھڑے کہیں اپنی دکانہ خالی کر چھڑیاں میرے پیغمبر نے ایک مہاجر لیا ایک انصار لیا دوانو آپس اندر پائی بنا دیتا انصار نے محبت اخیر کر دیتی تے میرے پیغمبر نے تو انہوں انصار دا نام دیتا اور انصار دا نام اللہ پاک نو ایڈا چنگا لگا اللہ پاک نے قرآن پاک اندر بار بار انصارہ کیا فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار اللہ نے بھی انصار کہہ کے بلایا اللہ نے قربان داما انصار سے محبت ایمان کی نشانی ہے انصار کون ہیں میرے پیغمبر کے صحابہ ہیں لہذا نبی پاک دے صحابہ نال محبت کرنا امام دی نشانی ہے بھائی جان لب
لبو تلاش کرو ویکھو پرکھو مومنین لبو کیڑے نے میں ڈنکے دی چوٹ کہہ کے جاواں گا اور جو صحابہ سے محبت کرے سمجھ لو مومن ہے جو پیغمبر کے صحابہ سے بغض کرو سمجھ لے منافق ہے جڑا پیغمبر تے یارن بغض کردا ہے نفاق دی علامت ہے اللہ اللہ میں قربان اللہ نبی پاک دے یارن پیار کرم دی توفیق عطا فرمائے اللہ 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 صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا اللہ اللہ میں قربان داما دو نشانیاں تیسری نشانی ذرا جلدی جلدی گل کریے حضرات دی وقار امام دی تیسری نشانی کیا ہے جڑے بندے وچ ایمان ہوئے گا نا او دی تیسری نشانی نبی پاک نے بیان فرمائی آقا فرماتے نے الحیاء شعبۃ من الایمان فرمایا کائنات دے لوگو حیا ایمان کی عظیم ترین شاخ ہے جڑا بندہ حیادار ہوئے گا وہی بندہ ایماندار ہوئے گا جڑے بندے وچ حیا ہوئے گا اس بندے وچ ایمان ہوئے گا جدی اکھ وچ حیا نہیں او دے سینے وچ ایمان نہیں ہو سکدا جدی اکھ حیا تو خالی ہے سمجھ لو دا سینہ ایمان تو خالی ہے اللہ اللہ میں قربان جاواں لب لو بندے تلاش کر لو حیادار بندے نال یاری لگایا کر حیادار بندے نو دعوت تے بلایا کر بے حیا نو کول نہ بٹھایا کر بے حیا یاری نہ لگایا کر بے حیا بندے نو بیٹھک وچ نہ بٹھایا کر بے حیا بندے نو اپنیاں شادیاں تے نہ بلایا کر بے حیا بندے دے نیڑے نہ لگیا کر کیونکہ نبی پاک فرماتے نے اذا لم تستحیی فاصنع ما شئت جب کوئی بندہ بے حیا ہو جائے پھر وہ جو مرضی کرتا پھرے جدوں کوئی بندہ بے حیا ہو جاندا ہے پھر او دا کوئی پتہ نہیں کچھ بھی کر سکتا ہے بے حیا بندے کولوں ماں دی عزت محفوظ نہیں بے حیا بندے کولوں دھی رانی دی عزت محفوظ نہیں بے حیا بندے کولوں بیٹی دی عزت محفوظ نہیں بے حیا بندے کولوں بہو دی عزت محفوظ نہیں کدی بھی بے حیا بندے نال تعلق نہیں جوڑنا کدی بھی بے حیا بندے نال دوستی نہیں لگانی کدی بھی بے حیا بندے دے نیڑے نہیں جانا کیونکہ بے حیا بندے دی ضمانت کوئی نہیں بے حیا بندے دی گارنٹی کوئی نہیں بے حیا بندے دا اعتماد کوئی نہیں اللہ اللہ نے قربان جاواں فرمایا الحیاء شعبۃ من الایمان ایمان کی عظیم ترین شاخ حیا ہے اللہ اللہ نے قربان جاواں لبو خاں بندے تلاش کرو حیادار بندے کیڑے نے انہاں نال جڑ جاؤ حیادار بندے کیڑے نے انہاں نوں رشتے دیا کرو حیادار بندے کیڑے نے انہاں کول رشتے لیا کرو کدی دھوکا نہیں کھاؤ گے کدی تانوں رونا نہیں پے گا کدی تانوں علامہ نہیں بنے گا اللہ اللہ نے قربان جاواں تے چوتھی نشانی کیڑی نبی پاک نے بیان فرمائی فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ فرمایا کائنات دے لوگوں مسلمان بندہ مومن بندہ کون ہے جدی زبان تو دوسرا مسلمان محفوظ ہے جدی ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہے ایک روایت میں یہ بھی الفاظ آئے مانا امینہ الناس مومن وہ ہے جس سے ساری دنیا کے لوگ محفوظ ہو ساری دنیا کے لوگ امن پائیں اس کو مومن کہا جاتا ہے زبان جو باپ نو گالیاں کڈنا ہے اپنے آپ نو مسلمان بھی کہلوانا ہے اپنے نمازی ابے نو گالیاں کڈنا ہے پھر بھی تو مسلمان ہے اپنی تہجد گزار ماں نو گالیاں کڈنا ہے تو پھر بھی مسلمان ہے علماء دیاں غیبتاں کرنا ہے تو پھر بھی مسلمان ہے صدیق اکبر نو تانے دینا ہے پھر بھی تو مسلمان ہے فاروق اعظم دے امام تے شک کرنا ہے تو پھر بھی مسلمان ہے عثمان غنی رضی اللہ تعالیٰ گالیاں دینا ہے تو پھر بھی مسلمان ہے عائشہ صدیقہ دے بارے گلاں کرنا ہے تو پھر بھی مسلمان ہے میرے پیغمبر دے
सहाबा ते तान करना है तो फिर भी मुसलमान है। आ नबी पाक दी हदीस पढ़ ले, देख ले, तलाश कर ले कि नबी पाक ने फरमाया, फरमाया अल मुस्लिमु मन सलिमल मुस्लिमून मिन लिसानिही व यदिही। मुसलमान बंदा होए जिहदी ज़ुबान तो दूसरा मुसलमान बंदा महफूज है। मैं तेरे को पुछना मुल्तान वाले आओ, वो जिहदी ज़ुबान तो सिद्दीक महफूज नहीं, दसो मैनू की आखा। जिहदी ज़ुबान तो फारूकी आदम महफूज नहीं, दसो मैं अपना नाम की रखा। जिहदी ज़ुबान तो उस्मान गनी महफूज नहीं, दसो मैनू की आखा। मेरे पैगंबर की हदीस पर गौर कीजिए, मेरे पैगंबर के फरमान पर गौर कीजिए। कहाँ नहीं लिखी होती ये हदीस? स्कूल की दीवारों पर लिखी हुई है, कॉलेज की दीवारों पर लिखी हुई है। कौन सी जगह है जहाँ इस हदीस को लिखा नहीं जाता? जी मुसलमान वो है जिसकी ज़बान से सारे ही महफूज हो। भाई हम भी मानते हैं सारे महफूज हो। जो इमामदारों के सरदार हैं, जो मुसलमानों के सरदार हैं, जिनका ईमान हमारे लिए मेयार है, जो उनकी ज़बान से महफूज नहीं है, बताओ उसका क्या करना है? अल्लाह अल्लाह में कुर्बान दावा अल मुस्लिमु मन सलिमल मुस्लिमून मिन लिसानिही व यदिही। चौथी निशानी, चौथी अलामत नबी पाक अलैहिस्सलाम ने बयान फरमाई है। फरमाया कायनात दे लोगों, फरमाया मोमिन बंदा, मुसलमान बंदा केड़ा है? फरमाया अय्युहिब्बा लिअखीही मा युहिब्बु लिनफ्सिही। फरमाया मोमिन बंदे दी निशानी है वे जेड़ी चीज अपने लिए पसंद करदा है वही अपने भरा लिए पसंद करदा है। जो अपने लिए पसंद करदा है वही अपने भरा लिए पसंद करदा है। अल्लाह जानदा है। आज जितने भी पाक दी हदीस दा जुमला समझ आ जाए, रौले सारे मुक जान, हसद भी मुक जाए, बुग़्ज़ भी मुक जाए, कीना भी मुक जाए, लड़ाइयां भी मुक जान, हेरा फेरियां भी मुक जान। अल्लाह अल्लाह अल्लाह। जरा इस हदीस नूं सामने रखो ते अपने आप नूं चेक करो ना, साडे विच किन्ना कोई ईमान है। साडी हालत ते वे घरे चाह पीनी होवे ते दुध पत्ती, बाहर बैठ के परौने आ जान ते 3 कप पानी पा दिओ। अपने लिए पसंद करने ये दुध ही साहब है, बाहर लोगों को पानी वाला दुध देंदा है, घरे खालस दुध लिया करके रखदा है। दुकानदार है लोगों को सौदा घट तोल के देंदा, घट तोल के देंदा है, अपनी बारी पूरा पूरा सौदा तोलदा है। हत्ता कि कोई मशवरा लैन आ जाए ते कहंदा है ये सिर्फ तैनू पेंज दसने आ, होर असी किसी नूं इंज नहीं दसदे, तेरे नाल जरा प्यार है ना, सिर्फ तैनू इंज दसने आ। इहदा मतलब है इहदे नाल मुखलस है और किसी नाल मुखलत नहीं, इहदे नाल चंगा करदा और किसी नाल चंगा नहीं करदा। ईमानदार बंदे दी निशानी नहीं, ईमानदार बंदा होए जो अपने लिए पसंद करदा है वही अपने भरा लिए पसंद करदा है। आप चाहता है मैं बड़ी सारी कोठी पा लवां ते भरा दी कंध नूं 4 इट्टां लग जाण ते सड़न लग जांदा है। आप दे गराज विच 2 कारां खड़ियां ने वो सुकून नहीं देंदियां, भरा दे घर विच 1 कार खड़ी है ओदे तो सड़ी जांदा है। अपने घर विच 2 कारां तो सुख नहीं मिलदा, भरा दी 1 कार तो दुख पिया मिलदा है। अपने सुख विच सुखी नहीं रहिंदा, अपने भरा दे सुख विच दुखी रहिंदा है। ये किवें दा मुसलमान है, ये किवें दा ईमानदार है, कैसे हम मुसलमान हैं? अल्लाह अल्लाह अल्लाह। असी चाहते हैं मेरी धी रानी वाल को नजर उठा के न देखे, मेरी बेटी वाल को नजर चुक के न देखे, मेरी बहना वाल को नजर चुक के न देखे, मेरी इज्जतां वाल को नजर चुक के न देखे। तो मैं जिहदी मर्जी बेटी नूं तकी जावां, मैं जिहदी मर्जी बहन वाल जनाब वेखी जावां। मेरियां बेटियां बेटियां ने बाकियां दियां बेटियां नहीं, मेरियां बहना बहना ने बाकियां दियां बहना नहीं, तेरियां इज्जतां इज्जतां ने बाकियां दी इज्जतां नहीं। यकीन जानो जे आ निक्की जी गल आपां नूं समझ विच आ जाए, इस्लाहे मुआशरा सारा हो जाए। अय्युहिब्बा लिअखीही मा युहिब्बु लिनफ्सिही। चन्ना जो पसंद करना अपने लिए वही गैर लिए पसंद करया कर, वही अपने भरा लिए पसंद करया कर। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। आखिरी हदीस सुनो मैं गल मुकावा। मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाब दे मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने इमाम दियां 70 शाखा ने, अल्लाह अल्लाह ते सब तो आला शाख केरिए अफजलुहा कौलु ला इलाहा इल्लल्लाह। ईमान की अफजल तरीन शाख है कलिमा ला इलाहा इल्लल्लाह पढ़ना, कलिमा ला इलाहा इल्लल्लाह को समझना, कलिमा ला इलाहा इल्लल्लाह वाला कीदा बनाना, कलिमा ला इलाहा इल्लल्लाह के कीदे पर मर जाना, ये कलमे की ईमान की अफजल तरीन शाख है। और फरमाया व अदनाहा इमाम दी सब तो कम तरीन दलामत केड़ी है, सब तो कम तरीन निशानी केड़ी है, सब तो छोटी शाख केड़ी है, इमाततुल्लाह दान तरीक रस्ते चो तकलीफ दे चीज़ां नूं चुक के परां कर देना, राह खाली रखना, राह साफ रखना, लंघन टप्पण वाले राहियां नूं परेशान ना करना, इमाम दी कम तरीन निशानी है, सब तो छोटी इमाम दी शाख है। इहदा मतलब है जिहड़ा राह साफ नहीं करदा ओहदे विच इमाम दी छोटी भी शाख मौजूद कोई नहीं। मुल्तानियों मैं तुहानू पुछना चाहना वा, और भी 3-4 शहरां दे नाम लै लईए, तुसीं नाराज ना हो जाए, लाहौरियां कोलों भी पुछ लैने आ, फैसलाबादियां कोलों भी पुछ लैने आ। हफ्ते दी रात नू अगे इतवार वाले दिन छुट्टी हुंदी है, कित्थे खेडदी हो? रात दे 12 बजे तक गली दे विच खेडदा है, पर सड़क दे उत्ते क्रिकेट खेडदा है। सारे मुंडे हाजी साहब दा भी मुंडा ते नमाजी साहब दा भी मुंडा ते कारी साहब दा भी मुंडा, सारे मुंडे रल गए ने, इन्हां विच रोड ते क्रिकेट खेडनी शुरू कर दित्ती है। नबी पाक फरमाते ने रस्तों को साफ करना ईमान की सबसे हल्की तरीन शाख है। ये विच बाजार दे क्रिकेट खेडदा है। मैनू गुजरा वाले एक मां जी मिलियां, उन्हां दी अख जाया होई, मैं पूछया मां जी अख नूं की होया? कहण इनके पास मौजूद नहीं है। खेडन पार्क बड़े ने, खेडन वास्ते ग्राउंड बड़े ने, इन्हां बाजारां विच ना खेडिया कर। इन्हां नबी पाक ने फरमाया है रस्ते को साफ करना ईमान की हल्की तरीन सबसे छोटी शाख है। ते जे तू राह विच खेडेगा फिर तेरे पल्ले इमाम ते नहीं रह जाएगा। अल्लाह पाक दी बारगाह दे अंदर दुआ है, अल्लाह मैनू और तुहानू सही मानियां दे अंदर इमामदार बनन दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।